صورتحال بہت خراب ہو چکی ہے۔ یاسمین راشد تے عارف علوی دی مبینہ آڈیو لیک سامنے آ گئی۔ لاہور، صدر مملکت عارف علوی تے پی ٹی I رہنما یاسمین راشد دی گفتگو مبینہ آڈیو لیک سامنے آ گئی، جس چ یاسمین راشد کہہ رہے نیں کہ صورتحال بہت خراب ہو چکی ہے، اس توں پہلاں کہ خون خرابہ شروع ہوئے، تہانوں کسے نال گل کرنی چاہیدی ہے۔ تفصیلات دے مطابق صدر مملکت عارف علوی تے پی ٹی I رہنما یاسمین راشد دی مبینہ آڈیو لیک سامنے آ گئی۔ مبینہ آڈیو لیک چ رہنما ڈاکٹر یاسمین راشد صدر مملکت توں گفتگو کردیاں ہویاں کہہ رہے نیں کہ صورتحال بہت خراب ہو چکی ہے، لوگاں نے پٹرول بم پھینکنا شروع کر دتے نیں۔ اس توں پہلاں کہ خون خرابہ شروع ہوئے، تہانوں کسے نال گل کرنی چاہیدی ہے۔ یاسمین راشد دا مزید کہنا سی کہ اس معاملے چ مداخلت کرنی چاہیدی ہے تہانوں، جس تے صدر مملکت عارف علوی دا کہنا سی کہ میں سمجھیا نہیں، تسی کی کہنا چاہ رہے ہو۔ رہنما پی ٹی I نے عارف علوی نوں کہیا کہ ویکھو سر، ہن صورتحال بہت خراب ہو چکی ہے، لوگ مر جان گے، پولیس والے وی مر جان گے، صورتحال اینی خراب ہو جائے گی کہ الیکشن ملتوی ہو جان گے۔